التشريعات ولا سائر علم التشريعات من الأفضل أنام بالفضل. نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم. آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم آب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. اللہ تعالی دی حمد و ثنا کے بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد غوث اعظم درمیان اولیاء غوث اعظم درمیان اولیاء چو محمد درمیان انبیاء. جس طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقام سارے نبیاں دے وچوں افضل تے اعلی ہے، ایسے طرح حضرت سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ دا مقام ولیاں دے وچوں افضل تے اعلی ہے. اللہ تعالی نے 1,00,000 تے کئی ہزار نبیاں دے وچوں آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو بہت بلند و بالا شان تے عظمت اور مرتبہ عطا فرمایا ہے، اور اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے توسل دے نال ولیاں دے وچوں حضرت سیدنا غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ نو بہت مرتبہ مقام عظمت اور شان اور بہت ہی رتبہ عطا فرمایا ہے. قرآن پاک چاہتا ہے کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے روز ازل دے اندر 1,00,000 تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں دیاں روحاں نو جمع فرما کے ارشاد فرمایا کہ میرے نال وعدہ کرو کہ میں تانوں کتاباں تے حکمتاں عظمتاں تے شاناں رفتاں اور مقامات انعامات معجزات تصرفات اور کمالات عطا فرماواں تے تواڈے وچوں کسی دی موجودگی وچ میرے پیارے محبوب آخری نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آن تے تسی انہاں دے اوتے لا تؤمنن بہ ولا تنصرن، تسی انہاں دے اوتے ایمان بھی لیاونا ہے اور انہاں دی مدد بھی کرنی ہے. تو قال اقررتم، کیا تسی اقرار کردے ہو؟ تو سارے نبیاں دیاں روحاں نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ قالوا اقررنا، اسی اقرار کرنے ہاں. سب نبیاں نے حضور صلی اللہ علیہ وسلم دے اتے ایمان لیاون دا اقرار کیتا. 1,00,000 تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نے حضور صلی اللہ علیہ وسلم دی نبوت دے اتے ایمان لیاون دا اقرار کیتا. سب نے گردناں چکا لیاں، سب نے سر تسلیم خم کر لے
اور جدو ولیاں دے ولی دی واری آئی اللہ تبارک و تعالی دے حکم دے نال اور اللہ تعالی دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے حکم دے نال بغداد شریف دی جامع مسجد دے ممبر پاک ممبر رسول دے اوتے بیٹھ کے خطبہ جمعہ ارشاد فرماندیاں ہویا پیراں دے پیر روشن ضمیر پیر دستگیر 11ویں شریف والے پیر حضرت قطب ربانی محبوب سبحانی قندیل نورانی مرشد حقانی قیوم زمانی شہباز لا مکانی حضرت شیخ السید عبد القادر جیلانی حضور غوث اعظم رحمت اللہ تعالی علیہ نے ارشاد فرمایا قادمی حاضی علی رقبت کل ولی اللہ، میرا یہ قدم تمام ولیاں دیاں گردناں دے اوتے وے۔ جس وقت آپ نے اعلان فرمایا جننے بھی اولیاء کرام غوث کتب ابدال آپ دے مجمع دے وچ بیٹھے ہوئے سن، سب نے اپنی اپنی گردناں چکا لیاں، حتیٰ کہ جڑے اولیاء کرام دور دراز مشرق مغرب شمال جنوب تک سن، انہوں نے غیب دے وچوں آواز سن کے حضرت غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دے فرمان دے اوتے سر تسلیم خم کر لیا۔ جس طرح 1,00,000 تے کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نے خدا تعالی دا اعلان لا تؤمنن به ولا تنصرن، حضور علیہ الصلوۃ والسلام دی نبوت دے اوتے ایمان لیاون دا اعلان خدا کولوں سنیا تے سب نبیاں دیاں گردناں چک گئیاں۔ حضرت غوث پاک نے اعلان فرمایا میرا قدم تمام ولیاں دیاں گردناں دے اوتے وے، اور سب ولیاں دیاں گردناں چک گئیاں سن۔ سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو میرے غوث جلی کا مداح خان ہے۔ غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے، غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے، غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے۔ دوسرا پوائنٹ، دوسرے نمبر دیتے حضرت حبیب کبریا علیہ الصلوۃ والسلام آپ دنیا دے اوتے تشریف آئے نہیں لے آئے تے 1,00,000 کئی ہزار نبیاں رسولاں پیغمبراں نے آپ دی والدہ محترمہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا نو خواب دے اندر اپنا دیدار کرا کے اپنے پیارے نبی نبیاں دے نبی رسولاں دے رسول اور ساری کائنات دے مالک و مختار دی تشریف آوری دیاں خوشخبریاں دیتیاں۔ جناب آمنہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ کدی حضرت آدم علیہ السلام تشریف لے آندے نے، کدی حضرت نوح علیہ السلام تشریف لے آندے نے، کدی حضرت شیس علیہ السلام تشریف لے آندے نے، کدی حضرت ابراہیم علیہ السلام تشریف لے آندے نے، کدی حضرت اسماعیل علیہ السلام تشریف لے آندے نے، کدی موسیٰ علیہ السلام کدی عیسیٰ علیہ السلام تشریف لے آندے نے۔ ہر مہینے کسی نہ کسی رسول دا کسی نہ کسی پیغمبر دا مینوں خواب دے وچ دیدار ہوندا ہے تے اللہ تعالیٰ دے نبی رسول پیغمبر فرماندے نے آمنہ تینوں مبارک ہون تیری گود دے وچ نبیاں دا نبی تشریف لے آ رہا۔ سارے آکھو سبحان اللہ۔ اللہ تعالیٰ دے نبیاں دے نبی دی گل سن کے ولیاں دے ولی دی گل سن کے آکھو سبحان اللہ۔ کبھی آدم علیہ السلام، کبھی نوح علیہ السلام، کبھی شیس علیہ السلام، کبھی ابراہیم علیہ السلام، کبھی اسماعیل علیہ السلام، کبھی موسیٰ علیہ السلام، کبھی عیسیٰ علیہ السلام تشریف لے آندے نے خواب دے اندر آمنہ تینوں مبارک ہون تیری گود دے وچ نبیاں دا نبی تشریف لے آ رہا وے، ولیاں دا ولی تشریف لے آ رہا وے۔ اور جس وقت حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی تشریف آوری ہونی سی اور آپ دی یہ تشریف آوری نہیں ہوئی تو آپ دی تشریف آوری تو پہلے کدی حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ بشارتاں دیندے نے پئے، کدی حضرت امام حسن عسکری رحمت اللہ تعالی علیہ مبارکاں دیندے نے پئے، کدی حضرت امام حسن بصری رضی اللہ تعالی عنہ مبارکاں دیندے نے پئے، کدی کوئی ولی، کدی کوئی غوث، کدی کوئی کتب، کدی کوئی ابدال، حتیٰ کہ حضرت شیخ ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالی علیہ جو کہ حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دے والد محترم نے، آپ ارشاد فرماندے نے
کہ جس رات ماہ رمضان المبارک دی پہلی رات نو میرے لاڈلے بیٹے حضرت غوث پاک پیدا ہوئے، جس رات نو میرے لاڈلے بیٹے حضرت غوث پاک نے پیدا ہونا سی، آپ دی ولادت با سیادت تو چند لمحات پہلے مینوں خواب دے وچ حضرت محمد مصطفیٰ دا دیدار ہویا۔ کیسی خوش نصیبی ہے، کیسی خوش بختی ہے، بیٹا پیدا ہو رہا ہوئے، ادھر نبیاں دے نبی دا دیدار ہو رہا ہوئے، رسولاں دے رسول دی زیارت ہو رہی ہے۔ حضرت شیخ ابو صالح رضی اللہ تعالی عنہ فرماؤندے نے کہ نبیاں دے نبی، رسولاں دے رسول، پیغمبراں دے پیغمبر جناب حبیب کبریا والضحیٰ دے چہرے والے، واللیل دی زلفاں والے، حامیم دے کنڈل والے، یاسین دے سیرے دی لڑیاں والے، علم نشرہ دے سینے والے، طٰہٰ دی جبین والے، والفجر دی پیشانی والے، اور یاسین دیاں دنداں والے، ما زاغ البصر دیاں پیاریاں تے سونیاں اکھاں والے، سبحان اللہ دی اسرا دی سیر والے، مقام ثم دنا فتدلی فکانا کعبہ قوسین او ادنی دی معراج والے، ورفعنا لک ذکرک دی شان والے۔ ارشاد فرماؤندے نے اے ابو صالح یا ابا صالح آتاک اللہ، بھائی ادھر میری طرف توجہ کریں، میری طرف توجہ کریں، میں آپ کو کچھ بتا رہا ہوں۔ آتاک اللہ ابنن، اے ابو صالح اللہ تعالیٰ تینوں ایسا بیٹا عطا فرمائے گا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا ابا صالح ان آتاک اللہ، اے ابو صالح اللہ تعالیٰ تینوں ایسا بیٹا، ایسا فرزند عطا فرمائے گا، ایسا لخت جگر عطا فرمائے گا، ایسا نور نظر عطا فرمائے گا، ایسا صاحبزادہ عطا فرمائے گا کہ وہ ہوا ولی و محبوبی، او میرا دوست ہوئے گا، اللہ تعالیٰ کا بھی دوست ہوئے گا، میرا محبوب ہوئے گا، وہ ہوا ولی یا رسول اللہ، نعرے تحقیق، حق چاہ رہی ہے، نعرے حیدری، یا نعرے غوثیہ، یا غوثیہ، وہ ہوا ولی، او میرا بھی ولی ہوئے گا، وہ محبوبی، اور نالے میرا محبوب ہوئے گا، وہ محبوب اللہ تعالی، نالے او اللہ دا محبوب ہوئے گا، نالے میرا محبوب ہوئے گا، نالے اللہ دا محبوب ہوئے گا۔ وَسَيَكُونُ لَهُ شَانٌ فِي الْأَوْلِيَاءِ وَالْأَكْتَابِ، اور او دی شان، عظمت، مقام سارے ولیاں دے وچ تے سارے کتباں دے وچ اس طرح بلندو بالا ہوے گی کہ شانی بین الانبیاء والمرسلین، جس طرح میری شان سارے نبیاں دے وچ تے سارے ولیاں دے وچ افضل تے اعلیٰ وے، اسی طرح اے ابو صالح تیرے بیٹے دی شان ولیاں نالوں افضل تے اعلیٰ ہو رہی۔ غوث اعظم درمیان اولیاء، چو محمد درمیان انبیاء۔ اگے سنو تیسرا پوائنٹ، حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ آپ دی ولادت با سعادت ہوئی تے آپ جس رات پیدا ہوئے سن نا، اس رات دے وچ، اس رات دیاں با برکت گھڑیاں دے وچ پورے شہر دے وچ، پورے علاقے دے وچ اللہ تعالی دی ذات با برکات نے ماواں نو پتر ہی عطا فرمائے سن۔ جس گھر دے وچ بھی کوئی بال پیدا ہویا وے، بچی پیدا نہیں ہوئی بلکہ بچے ہی پیدا ہوئے نے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت ہوئی، حضور علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے، کاکے بلیو چپ کر کے بیٹھ جاؤ، چپ کر کے چند منٹ۔ حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت ہوئی تے اللہ تعالی دی ذات با برکات نے اس سال ساریاں ماواں نو پتر ہی عطا فرمائے سن، کسے گھر دے وچ بچی پیدا نہیں ہوئی، ساریاں گھراں ساریاں ماواں نو خدا تعالی نے بیٹے عطا فرمائے سن، پتر عطا فرمائے سن۔ حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت دی خوشی وچ خدا تعالی دی ذات با برکات نے پتر بنڈے سن۔ ادھر ولیاں دے ولی، غوثاں دے غوث، کتباں دے کتب، ابدالاں دے ابدال، حضرت غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ دی تشریف آوری ہوئی تے ماہ رمضان المبارک دی یکم یعنی پہلی رات دے اندر خدا تعالی نے پورے علاقے وچ
جس ماں نو بال عطا فرمایا، جس گھر دے وچ کوئی نو مولود بال پیدا ہویا، کسے ماں نو خدا نے بچی نہیں عطا فرمائی، پتر ہی عطا فرمائے سن۔ انہاں نوں بھی ذرا چپ کرایا جائے بچے۔ حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ دی ولایت با سعادت دی برکت دے نال روایات وچ آندا ہے خدا تعالی نے 1100 بچے پیدا فرمائے سن۔ اس رات نو، جس رات نو حضرت غوث پاک پیدا ہوئے، 1100 بچے پیدا ہوئے اس علاقے دے وچ، تے خدا تعالی دی ذات با برکات نے انہاں بچیاں نو عام انسان نہیں سی رکھیا، بلکہ خدا تعالی نے غوثیت قطبیت دا تاج عطا فرمایا سی۔ یعنی انج کر لو حضرت غوث پاک دی تشریف آوری دی برکت نال خدا تعالی نے انہاں بچیاں نو مادرزاد ولی پیدا فرمایا۔ پھر سنو چوتھا پوائنٹ، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ دی ولایت با سعادت ہوئی اور آپ دی گردن دے اوتے دوواں موڈیاں دے درمیان ایک قدم مبارک دا نشان لگا ہویا سی۔ اے گل حضرت امام عبد القادر بن محی الدین اربلی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب تفریح الخاطر دے وچ تعریف فرمائی ہے۔ آپ فرماندے نے کہ جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی جدو ولایت با سعادت ہوئی، آپ دا جدو ظہور ہویا تے حضرت فاطمہ ام الخیر بنت عبداللہ صومعی رضی اللہ تعالی عنہ نے دیکھیا، آپ دی والد محترم شیخ ابو صالح نے دیکھیا کہ آپ نے دیکھیا کہ آپ دی گردن دے اوتے قدم مبارک دا نشان لگا ہویا وے۔ او نشان دی کی حقیقت سی میں وضاحت تھوڑی جی کرنا وا۔ نبیاں دے نبی پیدا ہوئے، رسولاں دے رسول پیدا ہوئے اور پیغمبراں دے پیغمبر دی ولایت با سعادت ہوئی تو آپ دے دوواں موڈیاں دے درمیان مہر نبوت دا نشان سی، مہر نبوت دا نشان سی، اور او دے اوتے لکھیا ہویا سی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جدوں نانا جان پیدا ہوئے، جدوں نانا جان نبیوں دے نبی پیدا ہوئے تے آپ دے دوواں موڈیاں دے درمیان، دوواں کندھیاں دے درمیان مہر نبوت دا نشان لگا ہویا سی، اور ادھر نواسے ولیاں دے ولی پیدا ہوئے، آپ دے دوواں موڈیاں دے درمیان گردن دے اوتے ایک قدم مبارک دا نشان لگا ہویا سی۔ علماء محدثین فرماندے نے دی وضاحت کردیا ہویا کہ جس وقت ان نشان کیوں لگا سی، یہ نشان لگا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک دا، یہ نشان حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک دا لگا ہویا سی۔ اور جس وقت حضور علیہ الصلوۃ والسلام لا مکان تے جا رہے سن، زمین تو چلے، آسمان، پہلا آسمان عبور کیتا، دوجا، تیجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، اگے سدرۃ المنتہا، سدرۃ المنتہا دے تے جا کے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام رک گئے، عرض کیتی یا رسول اللہ میں اس تو اگے نہیں جا سکتا، میری پرواز دا اے آخری سٹاپ ہے، اس تو اگے میں نہیں جا سکتا، میری انتہا ہو گئی ہے، میرے سفر دی انتہا ہو گئی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جبریل علیہ الصلوۃ والسلام تیرے سفر دی انتہا ہو گئی ہے تے میرے سفر دی ابتدا ہو گئی ہے۔ سبحان اللہ۔ آپ نے ارشاد فرمایا کہ میں ہن اگے جا رہا ہوں، لیکن اگے نہ براق، نہ جبریل علیہ السلام، نہ کوئی ہور چیز، براق بھی جواب دے گیا، جبریل علیہ الصلوۃ والسلام بھی جواب دے گئے، اگے ایک نوری تخت ظاہر ہویا، روایات میں آندا ہے ایک نوری تخت ظاہر ہویا، اس نوری تخت دے اوتے حضور علیہ الصلوۃ والسلام جلوہ فروز ہوئے، کافی لمبا ارباں کھرباں میلاں دا سفر جڑا وے اس نوری تخت نے طے کرایا۔ ایک مقام ایسا آیا وہ نوری تخت بھی ساتھ چھڑ گیا، نوری تخت بھی غائب ہو گیا، رف ظاہر ہویا، رف دے اوتے حضور علیہ الصلوۃ والسلام سوار ہوئے۔ ایک مقام ایسا آیا رف بھی غائب ہو گیا، رف بھی جواب دے گیا۔ روایات میں آندا وے جتھے ساریاں سواریاں جواب دے گئیاں، براق، جبریل، رف نوری تخت، ساریاں سواریاں جواب دے گئیاں، اللہ رب العالمین دی ذات بابرکات نے
حضرت غوث پاک فرماندے نے خدا دی ذات بابرکات نے میری روح نو حکم فرمایا سی کہ اے روح غوث اعظم، اے عبد القادر جیلانی دی روح میرے پیارے محبوب دی سواری دے واسطے حاضر ہو جا۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ فرماندے نے پھر میری روح حضور علیہ الصلوۃ والسلام دی سواری دے واسطے حاضر ہو گئی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اللہ دی بارگاہ چ عرض کیتی، یا پروردگار عالم اے سواری کیڑی ہے؟ اللہ تعالی دی ذات بابرکات نے فرمایا میرے محبوب علیہ الصلوۃ والسلام اے تیری آل پاک دے وچوں ایک بچہ پیدا ہوئے گا جدا نام عبد القادر جیلانی ہوئے گا، جدا لقب محی الدین ہوئے گا۔ فرمایا اے او دی روح ہے تیری سواری دے واسطے منتخب کیتی گئی۔ اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا اے میرے لاڈلے بیٹے، اے میرے نواسے، اے عبد القادر جیلانی، آج تیری گردن دے اوتے میرا قدم ہے، آج تیری گردن دے اوتے میرا قدم ہے، اور میری سواری دے واسطے تو اپنے آپ کو پیش کیتا ہوئے، آج تیری گردن دے اوتے میرا قدم ہے۔ ایک وقت ایسا آئے گا تیرا قدم سارے ولیاں دیاں گردناں دے اوتے ہوئے گا۔ تیرا قدم اللہ یا رسول اللہ یا عظمت و شان غوث الورا زندہ پیر محمد جوید القادری صاحب زندہ۔ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرے پیارے نواسے، جس طرح آج میرا قدم تیری گردن دے ہوتے ہوئے ایک وقت ایسا آئے گا تیرا قدم مبارک ہوئے گا سارے ولیاں دیاں گردناں حاضر ہو جان گیاں، سارے ولیاں دیاں گردناں چک جان گیاں۔ تو بغداد دی مسجد ممبر دے ہوتے بیٹھ کے اعلان کرتا ہوئے گا قدمی حاضی علی رکبت کل ولی اللہ، میرا ایک قدم مبارک سارے ولیاں دیاں گردناں دے ہوتے ہوئے۔ جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ خطبہ جمعہ ارشاد فرما رہے سن، ذرا شیخ پڑھیا ذرا سارے ولیوں کے سبحان اللہ، آپ خطبہ جمعہ ارشاد فرما رہے سن، خطبہ جمعہ ارشاد فرماندیاں اللہ رسول دے حکم دے نال، اللہ رسول دے حکم دے نال، اے مت خیال کرو کہ ولی جدو بولدا وے وہ اپنی طرفوں بولدا وے، نہیں، ولی جدو بھی بولدا وے اللہ دے ولوں بولدا وے، اللہ تعالی دے رسول ولوں بولدا ہے، کیونکہ حدیث قدسی شریف وچ آندا ہے کہ اللہ تبارک و تعالی نے فرمایا جدو میرا ولی میرا بندہ میری عبادت کردا میرے اینے قریب ہو جاتا ہے، میں او دی اکھاں بن جانا وا، میرے نالوں ویکھدا وے میں او دے کن بن جانا، میرے نالوں سندا وے میں او دے ہاتھ بن جانا، میرے نال اشارہ کردا وے میں او دی زبان بن جانا وا، میرے نالوں بولدا ہوندا وے۔ حضرت غوث پاک نے فرمایا میرا ایک قدم سارے ولیاں دی گردناں دے اوتے، جس وقت آپ نے اعلان کیتا حضرت شیخ علی بن حیاتی رحمت اللہ تعالی علیہ اگے ودے، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا قدم مبارک پھڑیا تے اپنی گردن دے اوتے رکھ لیا سی۔ ہزاراں دی تعداد وچ خطبہ جمعہ دے اندر آپ دے مجمع دے وچ اولیاء کرام موجود سن، جدوں دوجے ولیاں نے اے منظر دیکھیا تے سارے ولیاں نے اپنی گردناں چکا لیاں سن، سارے ولیوں کی گردن جھکائی گئی، سارے ولیوں کی گردن جھکائی گئی، سارے مل کے بولو سارے ولیوں کی گردن جھکائی گئی، منہ کھولو تو بھی سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، میرے غوث جلی کا مداخان ہے، میرے غوث جلی کا مداخان ہے، غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے، غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے، غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے، غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے۔
اللہ رب العالمین نے اپنے ولیاں دے ولی حضرت غوث پاک نو اینا مقام تے اینا رتبہ عطا فرمایا کہ آپ دی ولادت باسعادت تو پہلے کئی نبیوں نے، یعنی انج کر لو کہ حضور علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری ہونی سی، کئی نبیوں نے جناب آمنہ نو مبارکاں دتیاں تے نالے بشارتاں دتیاں، تے ادھر ولیاں دے ولی نے دنیا دے اوتے آنا سی، تے نبیاں دے نبی حضرت شیخ ابو صالح نو نالے مبارکاں دیندے نے پے، نالے بشارتاں دیندے نے۔ کیسی نسبتاں نے، کیسی نسبت نبی پاک نے نانے دی، کیسی نسبت نواسے دلال تے نواسے دی کیسی نسبت ہے اپنے نانے دے نال۔ اللہ اکبر، خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا۔ حضرت شیخ عبد القادر جیلانی غوث پاک رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماندے نے، آپ ارشاد فرماندے نے کہ میں مشرق وچ ہوواں، میرا کوئی مرید مغرب وچ ہووے، لو ان کشفت عوراتم مریدی منل مشرق ہاں وانا منل مغرب ہاں لسترتھا۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میرا کوئی مرید مشرق وچ ہووے، میں مغرب وچ ہوواں، اوتھے میرے مرید دا ستر ننگا ہو جاوے، آپ فرماندے نے میں مغرب وچ کھڑا ہو کے اپنے مرید دا ستر ڈھک سکنا وا۔ اے خدا تعالی دی ذات بابرکات نے جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نو تصرف عطا فرمایا، غیبی قوت عطا فرمائیے، تے نالے ہووے قادری، نالے ہووے حضرت غوث پاک دا مرید، تے پھر اس طرح دیاں مدداں اور اس طرح دیاں دستگیریاں شامل حال ہوندیاں نے۔ حضرت غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دوسرے مقام دے تے ارشاد فرماندے نے میرا کوئی مرید ہوے ڈائریکٹ یا انڈائریکٹ، بالواسطہ یا بالواسطہ، میرا کوئی مرید ہوے او دے سر دے اوتے میرا ہاتھ ایسا رہے گا جس طرح زمین دے اوتے آسمان رہندا ہے، جس طرح زمین دے اوتے آسمان کدی اگے پیچھے نہیں ہویا، زمین دے اوتے آسمان رہندا تے قیامت تک رہے گا، ایسے طرح میرا ہاتھ میرے مرید دے سر دے اوتے رہے گا۔ خدا کے فضل سے ہم پر ہے سایہ غوث اعظم کا، ہمیں دونوں جہاں میں ہے سہارا غوث اعظم کا۔ نبیاں دے نبی نو اپنی امت نال بڑا پیار سی، نبیاں دے نبی نو اپنی امت نال بڑا پیار سی، ولیاں دے ولی نو اپنے مریداں نال بڑا پیار ہے، ولیاں دے ولی نو اپنے مریداں نال بڑا پیار ہے۔ آپ نے ارشاد فرمایا اونی دیر تک میرا کوئی مرید نہیں مرے گا جنی دیر تک خدا تعالیٰ انہوں مرن تو پہلے توبہ نصیب نہیں فرماوے گا، یعنی میرا کوئی مرید بغیر توبہ کرن تو نہیں مرے گا، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ توبہ کرے گا، پھر خدا تعالیٰ میرے مرید نو اپنے کول بلائے گا تے پھر دی روح پرواز ہوئے گی۔ بہرحال حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے اندر جڑا نذرانہ محبت پیش کیتا گیا ہے، اللہ تعالیٰ انہوں قبولیت شرف عطا فرمائے۔ جناب مولانا علامہ قاری محمد آصف رضوی صاحب نے جو اہتمام کیتا ہے اور انہاں دے متعلقین متوسلین نے منتظمین نے جو اہتمام کیتا ہے، خدا تعالیٰ انہوں نے برکتاں عطا فرمائے۔ حضرت مولانا علامہ بابر محمود چٹھا صاحب تشریف لے آئے نے، اللہ تبارک و تعالیٰ انہوں نے بھی دعا دا جہانہ وچ عزتاں تے کامیابیاں عطا فرمائے۔ تسی بھی ماشاءاللہ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی ماہانہ محفل پاک وچ حاضر ہوئے ہو، خدا تعالیٰ اس حاضری دی برکت نال اللہ تعالیٰ سانو مکہ المکرمہ تے مدینہ المنورہ تے بغداد شریف دی حاضری نصیب فرمائے۔ بغداد شہر دی کی نشانی اچیاں لمیاں چیراں ہو، تن من میرا پرزے پرزے جویں درزی دیاں لیراں ہو، اینا لیراں دی میں گل کفنی پا کے رلسا سنگ فقیراں ہو، بغداد شہر دے ٹکڑے منگساں تے کرساں میراں میراں ہو۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ تمام حضرات ایک مرتبہ سورۃ فاتحہ اور 3 دفعہ کل شریف تلاوت کرو۔ اللہ علیہ
مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم فإن من جودک الدنیا وضرتها ومن علومک علم اللوح والقلم یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم فاغفر لناشدها واغفر لقارئها سألتك الخير يا ذا الجود والكرم ربنا تقبل منا انك انت السميع العليم كما تقبلت من النبيين والصديقين والشهداء والصالحين یا پروردگار عالم اپنے پیارے محبوب نبی کریم رؤوف الرحیم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلہ سے ہمارا یہ مل بیٹھنا اپنی بارگاہ میں قبول منظور فرما. بعد نماز فجر جامع مسجد قباء کے اندر جناب مولانا علامہ آصف رضوی صاحب کے زیر اہتمام جو سالانہ اور ماہانہ پروگرام کا انعقاد کیا گیا ہے، یا پروردگار عالم اس محفل پاک کے اندر جو بھی قرآن و حدیث کی روشنی میں بیان کیا گیا سامعین نے سنا، یا پروردگار عالم میرا بیان کرنا سامعین کا سننا اپنی بارگاہ میں قبول فرما. اس محفل پاک کا ثواب حضور علیہ الصلوۃ والسلام کی روح پاک کو عطا فرما. حضور کے توسل سے انبیاء، صدیقین، شہداء، صالحین، حضور علیہ الصلوۃ والسلام کے والدین، کرامین، صحابہ کرام، تابعین، تبع تابعین، صحابیات، شہداء کربلا، شہداء بدر، شہداء احد، شہداء حنین، یا پروردگار عالم شہداء پاکستان، شہداء کشمیر، شہداء اسلام، یا پروردگار عالم اہل مجلس، اہل علاقہ اور حضور علیہ الصلوۃ والسلام کی امت کے تمام فوت شدگان کی ارواح کو اس کا ثواب پیش کرتے ہیں قبول منظور فرما. نبی کریم علیہ الصلوۃ والسلام کے وسیلہ جلہ سے اس کلمہ کلام کا ثواب، یا اللہ پاک اس ختم پاک کا ثواب، اس محفل پاک کا ثواب، ولیوں کے ولی، غوثوں کے غوث، کتبوں کے کتب، ابدالوں کے ابدال، حضرت کتب ربانی، محبوب سبحانی، قندیل نورانی، مرشد حقانی، قیوم زمانی، شہباز لامکانی، غوث سمدانی، حضرت شیخ السید عبد القادر جیلانی، حضور غوث اعظم، غوث السماوات، غوث الارضین، غوث الثقلین، غوث العالمین رضی اللہ تعالی عنہ کی روح پاک کو اس کا ثواب پیش کرتے ہیں قبول منظور فرما. یا پروردگار عالم جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ کا سایہ ہمارے سروں پر تا دیر قائم دائم فرما. ہم سب کو حضرت غوث اعظم رحمت اللہ تعالی علیہ کی تعلیمات پر عمل کرنے کی توفیق عطا فرما. یا پروردگار عالم آپ کے احکامات پر عمل کرنے کی توفیق عطا فرما. یا الہ العالمین نبیوں کے نبی کی سنت پر عمل کرنے کی توفیق عطا فرما. ولیوں کے ولی کی طریقت پر عمل کرنے کی توفیق عطا فرما. یا پروردگار عالم ہمیں مرتے دم کلمہ پڑھنا نصیب فرما. اس مسجد کو آباد فرما، اس مدرسے کو آباد فرما، اس مسجد کے معاونین اور مدرسے کے معاونین کو اور امام اور خطیب کو، نمازیوں کو دونوں جہانوں کی عزتیں اور کامیابیاں عطا فرما. سب کے کاروبار میں، مال جان میں، عزت میں، رزق میں، مذہبی شوق و ذوق میں مزید برکتیں عطا فرما. رزق حلال میں وسعت عطا فرما. مذہب حق اہل سنت و جماعت کا بول بالا فرما. یا پروردگار عالم ہم سب کو حضور صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلہ سے آپس میں سلوک، پیار، محبت، اتفاق، اتحاد کی دولت سے مالا مال فرما. اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلائے رد شہید کربلا کے واسطے. قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا، قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا، قدر عبد القادر قدرت نما کے واسطے. زینت صدق و صفا سے کر ہمیں آراستہ، مرشدی صادق محمد بارضا کے واسطے. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.